ہاں جی، السلام علیکم سوہنیو، کی حال اے؟ امید کرنا تسی خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو تے ساڈی دعا اے تسی ہمیشہ ہسدے تے وسدے خوش رہو۔ صرف 1 یا 1.5 منٹ دی ویڈیو، اتنا نہیں کرنی، کیونکہ ساڈی خوشی اے اور خوشی اچ اسی تہانوں اپنی اچ شامل کرنا چاہنے آں۔ گل ایہہ کہ ساڈا چینل الحمدللہ، الحمدللہ ساڈے واسطے بڑی خوشی آلے دن اے کہ سانوں کل فیس بک نے سانوں دس دتا اے کہ تسی اہل ہو گئے ہو مونیٹائزیشن، بلکہ تسی ارننگ دے اہل ہو گئے ہو۔ تے ساڈی اوہ خوشی اسی تہانوں یقیناً لفظاں وچ نہیں دس سکدے تے اسی کتنے خوش آں۔ تے باقی اسی تہاڈے مشکور آں، اسی تہاڈا پتہ نہیں کس انداز نال شکریہ ادا کریے کہ اسی شکریہ ادا کر ہی نہیں سکدے۔ جیہڑے بندے نے سانوں فالو کیتا اے، ساڈی ویورشپ وچ جیہڑا شامل ہویا اے، سانوں ویکھدا رہیا اے۔ تے اسی تہاڈے تہہ دل توں مشکور آں جنہاں ساڈے نال اینا پیار کیتا اے اور اتنے سفر تک ساڈا ساتھ دتا اے کہ اسی اج اک ایسے سٹیپ تے پہنچے آں کہ اسی ارننگ دے اہل ہو چکے آں۔ تے باقی شامیاں، اک واری تھوڑا جیہا دس نا اپنے ویکھن آلیاں نوں۔ ہاں جی جناب، السلام علیکم تمام بھراواں نوں، اہل علاقے آلیاں نوں۔ جناب جھولی چا کے ایہہ شامو جناب دعا دیندا اے کہ تساں ساڈے جیہاں نوں، اسی ککھ وی نہیں۔ اسی اپنے آپ نوں ویکھ کے اپنے آپ تے ساڈا چھوہ نہیں بھریندا۔ نہیں بھریندا۔ اور حقیقت اے، اللہ نوں حاضر ناظر جان کے پیا آہنا واں، ایہہ تہاڈیاں دعاواں، تہاڈی سپورٹ، تہاڈی محبت نال اسی اج ایہہ جناب ساڈا مونیٹائزر ہویا اے۔ ہاں، ہاں۔ تے باقی جناب کی ہویا؟ اک منٹ۔ مونیٹائزر ہویا اے۔ ہاں۔ ایہہ جناب باقی ایہہ میرے بھرا دی 2016 توں غالباً ایہہ لگا آ اس چیز نال۔ 2018 توں۔ 2016 یا 18 توں ایہہ اس چیز نوں لگا آ۔ اللہ نے سانوں ایہہ جناب اکٹھا کیتا اے تے اس دی ذات نے سانوں کامیابی کیتی اے۔ بقایا جناب جھولی چا کے دعا دینا واں۔ بھائی جناب چوہدری صاحب ہوری، تسی وی جناب اپنے کالیا، اک واری دس دے، اک واری کھل کے، کھل کے، کھل کے۔ نہیں، بڑی مہربانی جیہڑے سانوں سپورٹ کردے آ، ساڈی ویڈیو لائک شیئر کردے آ۔ ایہہ بھراواں، تہاڈا ہی پیار اے جیہڑا اس مقام تے سانوں اپڑایا اے۔ بالکل۔ تے انشاءاللہ ایویں تسی ساڈے نال پیار رکھنا اے۔ ماشاءاللہ۔ ہر ویڈیو تہانوں اچھی لگسی، ساڈی سپورٹ کرنی اے، انشاءاللہ تہاڈے نال ہی اسی چلنا اے۔ ہاں، ہاں، تہاڈی وجہ توں اسی ایسے۔ واہ کالا صاحب۔ تسی ہو تے اسی ہاں۔ انشاءاللہ تہاڈی خوشی ساڈی خوشی۔ ہاں، ہاں۔ بے شک۔ تے ہر ویڈیو تہاڈے بھراواں واسطے بنائی دی، ہسان واسطے تے معاشرے واسطے۔ صحیح بات۔ ہاں بھائی۔ عکاسی واسطے ویڈیو بنائی۔ کس واسطے؟ عکاسی واسطے۔ ہور کی بھائی جان۔ اے سمجھا نا معاشرے دی عکاسی ہوندا کی اے؟ اپنے بھراواں نوں دسو جناب۔ اگلی اور بس کر یار۔ نہیں، نہیں، اک وار دس دے یار، تیرے فین نیں لوک۔ یار، او ویکھ نا۔ اوئے ہن انج کر، او تیرے فین فالوئنگ ڈھیر ساری آئی۔ تسی جو کر چھڈی تے میں وی کرنا، مہربانی انہاں دی بڑی جیہڑے سانوں ویہندے آ، لائک کردے آ، شیئر کردے آ، کمنٹ کردے آ۔ باقی بادشاہ، اسی تہاڈے تابعدار ہاں، کوئی ساڈے لائق ہووے۔ کمنٹ تے دس دینا۔ کمنٹ تے دس دینا، اسی بادشاہ بھراواں نال فل تعاون کراں دے۔ مہربانی، شکریہ۔ نیکسٹ ٹائم وی اچھی ویڈیو آوے۔ ایہہ ساڈی ویڈیو شیئر ضرور کرنی۔ ہاں جی۔ اپنے بھراواں نوں خوش آمدید کہہ دینا۔ پارے خان۔ ہاں، اک واری کھل کے دس، اک واری کھل کے۔ سب توں پہلے تاں میں انہاں اپنے بھائیاں نوں السلام علیکم کہنا، سلام پیش کرنا تے ماشاءاللہ، واہ واہ۔ بڑی مہربانی جیہڑا تساں اینا ساڈے نال پیار، محبت، خلوص نال ساڈیاں ویڈیو ویہندے ہو۔ تے اس توں لہذا ساڈیاں اچھیاں اچھیاں ویڈیو آن آلیاں نیں تے انہاں نال وی تعاون تساں کرنا اے تے جڑیا رہنا چینل نال۔ تے اچھیاں اچھیاں ویڈیو تہانوں بھراواں نوں اساں سینڈ کردیاں رہنیاں تے ہاں، ہاں۔ ہیں؟ شابا پارے، شابا، ویل ڈن۔ Well done. ساڈے نال جتنا ہو سکے تعاون کریا۔ پیار کرنا۔ تسی ساڈی جگیر ہو۔ واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ساڈی پوری ٹیم دی طرفوں پیار۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ واہ، واہ۔ اک منٹ، میں دس لینا۔ اوئے، ایدھر کھلو، ایدھر کھلو، ایدھر کھلو۔ واہ، واہ۔ ہاں جی، میں امید کرنا کہ ساڈا اظہار خیال تہاڈے نال محبت، بلکہ تہاڈی وی محبت ساڈے نال، اساں جیہڑی لفظاں چ ایمانداری نال اسی نہ دس سکدے، جیہڑے لوک ساڈے نال پیار کردے رہے نیں، یا جیہڑے لوک، اسی ہن ایہہ تاں نہیں آکھ سکدے بھئی کجھ لوک گلاں وی کردے رہے نیں، باقی ڈھیر پیارے نیں۔ انہاں دا وی بھلا۔ اک منٹ اے۔ انہاں دیاں گلاں جیہڑیاں نا ساڈے واسطے ایمان نال کامیابی دا ذریعہ بنیاں۔ واہ، واہ، واہ۔ تے کیوں جو شاید انہاں دیاں گلاں ایدے پوندیاں ہن تے او دماغ وچ نا اک واری ہلچل مچائیندیاں ہن بھئی کجھ کرنا اے۔ تے او اللہ دا شکر اے بھئی اج اس قابل اسی بنے۔ باقی انہاں نوں وی جناب سلام اے۔ دل دیاں اتھاہ گہرائیاں۔ تہاڈیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ دعاواں یاد رکھیا، اپنا ڈھیر سارا خیال رکھیا۔ ساڈی اس پوری ٹیم ڈھیر سارا پیار۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔